اب میں بلا تاخیر دعوت خطاب دیتا ہوں بلبل قرآن واضح شیر بیان حضرت مولانا صاحبزادہ صغیر نواز طاہر صاحب کو کہ وہ مائک پہ تشریف لائیں اور سامعین کو اپنے مخصوص انداز سے مستعزز فرمائیں۔ جناب صاحبزادہ صغیر نواز طاہر صاحب۔ الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ الکریم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ورفعنا لک ذکرک۔ اللہ احکم الحاکمین دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ ہونے تسی درود دا اجر سن رہے سی کہ 10 نیکیاں لب دیاں تے تسی بھول گئے ہو لگدا ہے۔ اللہ پاک نبی پاک علیہ السلام دا نام سن کے درود دی توفیق دے وے۔ تہاڈا ہی فائدہ ہے، پڑھو گے تے اجر ملے گا تے نہیں پڑھو گے تے او بندہ بخیل بندہ، او بندہ لعنتی بندہ تے او بندہ نبی پاک علیہ السلام نے فرمایا راگے ماں انفو راجولین، اس بندے دی ناک خاک آلود ہو جائے۔ لہذا خیال کریا جے، میں قرآن دی آیت بھی پڑھی ہے کہ اللہ ذوالجلال نے میرے نبی دا نام بلند کر دیتا ہے، چرچا بلند کر دیتا ہے۔ جس نبی دا نام آلہ اس نبی دا مقام بھی آلہ ہی آلہ ہے۔ آؤ اج دی اس گفتگو دے اندر محبوب دی عظمت دا بیان کریے، شان دا بیان کریے۔ اسی اس نبی دی عظمت دا شان دا ذکر کیوں بیان کر لیا کہ جیڑا نبی جدوں بھی بول دا رب دی وہی آئے تے گلا باتاں کر دینے۔ اگر کوئی بات میرے پیغمبر نے اپنی زبان تو ایسی کر بھی دیتی ہے تے اللہ نے فوراً اپنے نبی نو منع فرما دیتا ہے۔ آؤ او نبی عظمتاں لے کے آئے، او نبی شانہ لے کے آئے، بلندیاں لے کے آئے۔ کیسا محبوب نبی ہے، زمین تے پریشان ہون، آسمان تو اللہ قرآن بنا کے اپنے نبی تے نازل کر دینے۔ میرے پیغمبر نو زمین تے کو مندہ بولے، آسمان تو اللہ قرآن بنا کے میرے پیغمبر تے نازل فرما دینے۔ مکے دے دشمن کی آمدے سا آمدے نے اس نبی دے بیٹے دنیا تو ٹر گئے نے، ہن ان دنیا تو ٹر جانا ہے تے دا نام بھی نعوذ باللہ مٹ جانا ہے۔ اللہ نے قرآن نازل کیتا میرے پیغمبر تے، اللہ آمدے نے اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ۔ اے میرے پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم سونے پیغمبر دی اسی توانو الکوثر عطا کر دیتی ہے اسی توانو خیر کثیر عطا کر دیتی ہے اے قرآن جنی دیر تک رہے گا قرآن پڑھنے والے قرآن پڑھ دے رہن گے جنی دیر تک قرآن رہے گا انی دیر تک تیرا نام بھی کوئی نہیں مٹا سکے گا سونیا جتھے میرا نام آئے گا ہوتے سونیا تواڈا نام بھی آئے گا جتھے میرے تذکرے ہونگے ہوتے سونیا تواڈے تذکرے بھی ہونگے جے نماز دے اندر میرا ذکر آئے گا ہوتے سونے پیغمبر جی تواڈا تذکرہ بھی ہوئے گا اے میرے سونے پیغمبر اذان دے اندر ہے جتھے میرا نام آئے گا ہوتے سونیا تواڈا نام بھی آئے گا ویکو نا ممبر و محراب دے اوپر جتھے سونیا میرا نام آئے گا ہوتے سونیا تواڈا نام بھی آئے گا جلسیاں دے اندر کانفرنساں دے اندر جتھے میرا نام آئے گا ہوتے سونیا تواڈا نام بھی آئے گا ورفعنا لک ذکرک قرآن نے ذکر کر دیتا ہے اندے نے اندر ورفعنا وعدہ کیتا رحمان نے نام تیرے دا کلمہ پڑھنا جہان نے نام تیرے دا کلمہ پڑھنا جہان نے نبیاں جو اچا شان ہے پایا سلطان نے اے کر کر وچ پہنچے ویکھو اج نام سرکار دا نام محمد والا اندے نے چار چفیرے پیاں چار چفیرے پیاں سونے دیاں تمانی ملک مٹھا سو شہد کر دیتا تمانی اللہ دے لے آوے موقع میں قدم جا چمانی ہو جائے گناہگار اتے فضل غفار دا نام محمد والا چوپی رہو یار یہ ٹائم جڑا نا وہ کافی ضائع ہو جانا ہے تسی سارے ہی زندہ باد ایک باری اللہ دے بارے نعرہ مار دے ہونا نعرہ تکبیر اللہ ہی زندہ باد ہے اس تو بعد او دے نبی دا تذکرہ کرانگے بار بار کرانگے ہزار بار کرانگے ممبران تے کرانگے میرے پاک پیغمبر علیہ السلام دے بارے پوچھے آگیا سونے پیغمبر جی اللہ پاک نے توانو کدو دا نبوت دا تاج پہنایا ہے میرے دے تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دیاں شانہ آپ دی آمد تو پہلا شروع ہو گئیاں نے ہم نے کاف کن دیاں منزلاں ہجے پہلیاں سن کاف کن دیاں منزلاں ہجے پہلیاں سن جدوں میرے آدم دی ہوئی ہوئی سی رب لکھ دیتا ختم رسالتاں دا مٹی آدم دی ہجے ادوں ہوئی ہوئی سی او جیڑا آیا سارے جہان دا چن بن کے بچ بائبل جدی پیش ہوئی ہوئی سی او سمسام اس زمین نو پاگ لگے جیڑی مدتاں دی ہجے موئی ہوئی سی تذکرے آپ دے پہلے عالم ارواح دے اندر میرے نبی دیاں عظمتاں وَإِذْ أَخَذَ اللَّهُ
ميثاق النبيين وإذ أخذ الله ميثاق النبيين لما آتيتكم من كتاب وحكمة ثم جاءكم رسول مصدق لما معكم لتؤمنن به ولتنصرنه قال أأقررتم وأخذتم على ذلكم إصري قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين اللہ نے نبیوں کو وعدہ لے آئے اے میرے نبیو مینوں وعدہ دیو اگر میرا آخر زمان نبی آ جائے تسی اپنیاں نبوتاں چھڈ دینیاں نے اپنیاں شریعتاں چھڈ دینیاں نے تسی میرے سونے نبی دے تابع فرما بن جانا ہے اونی دیر تک میں تانوں نبوتاں نہیں دینیاں جنی دیر تک میرے نال وعدہ نہ کر لو تو ساں پھر شریعت نہیں اپنی چلانا تساں سارے آنے پاسے ہو جانا نبوت دا لا کے لباس شاہانہ نبی پاک دے تابع ہو جانا متاں اس ویلے کو اصرار کر لو ہن تو ہی میرے نال اقرار کر لو ادھو تک جدوں تک نہ مینو اے وعدہ دیو گے ادو تک نہ میتھوں نبوت لگو گے عالم ارواح دے اندر میرے پیغمبر دے تذکرے ابراہیمی دعامہ دے اندر میرے پیغمبر دے تذکرے ربنا وابعث فیہم ربنا وابعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم إنك أنت العزيز الحكيم اللہ انہاں اندر ایک نبی کل دے ایک رسول کل دے ایک پیغمبر کل دے جیڑا تیریاں آیتاں انہاں نو پڑھ پڑھ کے سنائے گا انہاں دا تزکیہ کرے گا انہاں نو بتاں دی پلیدی تو روک دے گا کتاب و حکمت دی تعلیم دے گا اللہ دن میرے خلیل جیڑا ہیرا تو منگے آئے میں تے اپنے خزانے وچ ایک کوئی بنایا ہے نہ محبوب تو پہلا انجدہ بنایا ہے نہ محبوب تو بعد انجدہ بناوانگا میں تے اس نبی دے چہرے تے جیڑیاں کلمہ چلائیاں نے میں تے او کلمی توڑ دیتا ہے جدے نال میں اپنے سونے نبی دی صورت بنائی ہے ہم دن مصور بنا کے او حد کر چھڑی ہے مصور بنا کے تے حد کر چھڑی بڑی ریج دے نال تصویر کٹی او سینہ جمیلاں دا منہ موڑ دیتا محمد بنا رب قلم توڑ دیتا یعنی ابراہیمی دعامہ دے اندر میرے پیغمبر علیہ السلام دا تذکرہ عیسیٰ نبی دیاں بشارتاں دے اندر میرے پاک پیغمبر دا تذکرہ ہم دینے رسول کہنے لگے میں توانو ایک ایسے رسول دیاں بشارتاں دین واسطے آیا او نبی آئے گا تے اس نبی دا نام احمد ہوئے گا یعنی میرے نبی دا نام احمد بھی ہے میرے پاک نبی دا نام محمد بھی ہے صلی اللہ علیہ وسلم محمد دا مانا او جدیاں تعریفاں جگ بھی کردہ محمد دا مانا جدیاں تعریفاں رب بھی کردہ اور اللہ نے نام محمد دا تذکرہ کیتا اللہ نے وما محمد الا رسول وما محمد
محمد الا رسول قد خلت من قبله الرسل افإن مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين۔ نام محمد دا تذکرہ، اللہ دین محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کتے اللہ دین نزل علی محمد وہو الحق من ربہم۔ چوتھی جگہ تے اللہ نے نام محمد دا تذکرہ فرمایا، اللہ دین ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ اللہ نے نام بھی میرے نبی نو آلہ دیتے، اللہ نے میرے نبی دا مقام بھی آلہ بنایا، کتے میرے نبی دا ذاتی نام محمد صلی اللہ علیہ وسلم کتے صفاتی نام دا تذکرہ اللہ دے قرآن نے بیان کیتا۔ اللہ دے نے یا ایوہ المزمل، یا ایوہ المزمل، کتے اللہ دے نے یا ایوہ المدثر، کہتے اللہ نے انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا، انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ اللہ نے نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم۔ میرے نبی دیاں عظمتاں قرآن بیان کرے، اور آؤ آخری گلاں دی طرف جاواں۔ وہ نبی کیسا نبی کہ جیڑا نبی اپنی شانہ آپ ہی بیان کردا ہے۔ اللہ دے نبی فرماندے نے اللہ نے مینوں کم ایسے دیتے، اللہ نے مینوں 6 چیزاں تے امت دے اتے فضیلتاں دتیاں نے۔ فرمایا اللہ پاک نے مینوں اوتی تو جوامع الکلم، اللہ نے مینوں جامع کلمے عطا فرمائے نے۔ وہ جامع کلمے کی نے ایک چھوٹا جا لفظ ہوندا ہے، او دے اندر اللہ پاک نے ٹھاٹھا ماردا سمندر جمع کر دیتا ہے۔ اللہ نے مینوں جامع کلمے عطا فرمائے، نال نبی پاک علیہ السلام فرماندے نے نصرت بالرعب، اللہ پاک نے میری روب دے نال مدد کی تھی، میں دور ہننا، میں طویل فاصلے تے ہننا، او تیری دشمن دے اتے میرا روب جیڑا طاری کر دیتا جاندا ہے۔ اللہ دے نبی غار دے اندر نے دشمن اندر کیوں نہیں آ رہا، اے نبوت دائے دے اندر ایک روب نظر آئے گا، حارس میرا حارس میرے پیغمبر دی تلوار پکڑ دے، آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نو بیدار کر دے، او دے ہاتھ دے وچوں تلوار گر گئی، اے نبوت دائے دے اندر ایک روب نظر آئے گا۔ نال نبی پاک علیہ السلام فرماندے نے وَأُحِلَّتْ لِيَ الْغَنَائِمُ، اللہ پاک نے میرے واسطے غنیمتاں حلال کر دیتیاں نے۔ نال نبی پاک علیہ السلام فرماندے نے وَجُعِلَتْ لِيَ الْأَرْضُ مَسْجِدًا وَجُعِلَتْ لِيَ الْأَرْضُ مَسْجِدًا وَطَہُورًا، اللہ ذوالجلال نے میرے واسطے ساری جگہ نو مسجد تے پاک بنا دیتا ہے، جتے بھی نماز دا وقت آ جائے ہوتے بندہ نماز نیت لے، اس جگہ نو اللہ نے پاک بنا دیتا۔ نا جگہ دے پیر فرماندے نے وَأُرْسِلْتُ إِلَى الْخَلْقِ كَافَةً، اللہ ذوالجلال نے مینوں ایک علاقے دا نبی نہیں بنایا، ایک ضلع دا نبی نہیں بنایا، میرے اللہ نے مینوں پورے علاقے دا نبی بنایا ہے۔ اللہ نے صرف نبی نہیں بنایا بلکہ اللہ فرماندے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔
اللہ نے رحمت للعالمین بنایا، اللہ نے رحمت للعالمین ہی نہیں بنایا بلکہ اللہ نے لقد جاءکم رسول، اللہ ذوالجلال نے میرے پیغمبر نو لوکاں دے دلاں نو سہن والا، لوکاں دے دلاں دے درد محسوس کرن والا اللہ نے نبی بنا کے بھیجیا ہے۔ نال جگاں دے پیر علیہ السلام فرماندے نے وَخُتِمَ بِی النَّبِیُّونَ، اللہ نے میرے ہوتے نبوت دا گیٹ بھی بند کر دیتا ہے، میں آیا تے نبوت دا دروازہ بھی بند ہو گیا ہے۔ ان میرے نبی تو بعد کوئی بندہ نبوت دا دعویٰ نہیں کر سکتا، میرے پیغمبر تو بعد نبوت دا گیٹ رب نے بند کر دیتا ہے۔ ان جیڑا بھی آئے گا دجال ہوئے گا، وہ کانا ہوئے گا، جہنم دا ایندھن بننے والا ہوئے گا۔ میرے نبی دے ہوتے نبوت دا دروازہ اللہ نے بند کر دیتا ہے۔ ما کان محمد نے ہم دینے او ختم نبوت دا سالار آیا، او ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوہے نو ہے مار آیا۔ نماہن نبی جگتے، نماہن نبی جگتے، آ کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا صلی اللہ علیہ وسلم۔ ہم دینے پھرن پیر جگتے، پھرن پیر جگتے، او جی میں برساتی ڈڈیاں، او دعوے ہزاراں تے پگانے وڈیاں، پروڑا نو کلمہ، پروڑا نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا صلی اللہ علیہ وسلم۔ میرے نبی فرمان دینے انا سیدو ولد آدم یوم القیامہ، قیامت دا دن ہوئے گا میں اولاد آدم دا سردار ہوواں گا، میں اولاد آدم دا سردار ہوواں گا۔ نال نبی پاک علیہ السلام فرمان دینے لواء الحمد ولا فخرا، قیامت دا دن ہوئے گا حمد دا چنڈا دیڑا ہے میرے نبی فرمان دینے میرے ہاتھ دے اندر ہوئے گا۔ آدم تو لے کے عیسیٰ نبی تک جننے بھی لوگ آنگے یہ سارے دے سارے میرے نبی دے چنڈے دے ہیٹھاں ہی جمع ہونگے، یعنی قیامت دے دن حمد دا چنڈا میرے نبی دے ہاتھ دے اندر ہوئے گا۔ اولاد آدم دا سردار اللہ میرے سونے نبی نو بنا دینگے، ہم دینے حمد دا چنڈا ہاتھ نبی دے ہومنا، آدم تے موسیٰ عیسیٰ تھلے کھلومنا، اتھے مرزیاں تائی مار کے رومنا، پر چنڈا نصیب ہونا نائی۔ حمد دا چنڈا نبی دے ہاتھ دے اندر، نال میرے نبی فرمان دینے انا اولو میں انشکو انہ القبر، میرے نبی فرمان دینے سب تو پہلا میری قبر پھٹے گی، سب تو پہلا میں قبر دے وچوں نکل کے اللہ دی عدالت دے اندر حاضریاں دیوانگا۔ نال میرے نبی فرمان دینے انا اول شافعین و اول مشفعین، میرے نبی فرمان دینے میں سب تو پہلا شافی بن کے آوانگا اور میں ہی سب تو پہلا ہووانگا جیڑا لوکاں دیاں سفارشاں کرانگا، اور جیدی سفارش نو سب تو پہلا قبول کیتا جائے گا۔ لوکی آدم دے کول جانگے میری سفارش کر دیو، لیکن وہ بھی انکار کر دیں گے۔ نو نبی دے کول لوکی جانگے وہ بھی انکار کر دیں گے۔ جناب موسیٰ نبی کول جانگے وہ بھی انکار کر دیں گے۔ جناب عیسیٰ نبی دے کول یعنی ساریاں دے کول جانگے، آخر کار کوئی انہاں دا سفارشی نہیں بنے گا۔ آخر میرے نبی دے کول آنگے، اللہ دے نبی نکلن گے، سونا ہلا پا کے نکلن گے، پھر لوکاں دیاں نظرہ میرے نبی تے ٹک جام گیاں، تے بابا جی ترجمانیاں ایویں کر گئے، ہم دینے وہ آگ محمد
صلی اللہ علیہ وسلم وہ آگے محمد براق کی سواری وہ آگے محمد براق کی سواری اٹھی صدا حشر سے قربان شاہ سوارا وہ پیاری پیاری صورت سونے نبی کا مکھڑا پہنے ہوا ہے جس نے نوری لباس سارا دربار جا رہی ہے حضرت کی یہ سواری دربار جا رہی ہے حضرت کی یہ سواری جا کر کریں شفاعت اب بخش دے غفارا یعنی سفارش کرنے والے میرے نبی ہوں گے سب تو پہلا قبر میرے نبی دی پھٹے گی اور لوکاں دیاں سفارشاں کرنے والے میرے آقا فرماندے نے انا اول من یقرأ میں سب تو پہلا ہوواں گا جڑا جنت دا جا کے گیٹ بھی کھڑکاواں گا فرمایا میرے تو پہلا آن والے جنت دا گیٹ نہیں کھلے گا آج لوکاں نے جنتاں بنا لیں گا آج دا گیٹ کو ڈی سی کھلان والا کو ایم پی اے کھلان والا کو صدر کھلان والا پاک پدم دی جنت دا گیٹ اوتھوں دا کو ڈی سی کھلاندا ہے لیکن وہ جنت کیسی پیاری جنت میں اس جنت نو جنت مننا او جدا گیٹ کھلانا ہے تے ساڈے پیر محمد نے کھلانا ہے صلی اللہ علیہ وسلم کیڑا نبی کیڑی عظمت والا میرے پیر دی شان نرالی بن آیا امت دا والی میرے پیر دی شان نرالی او بن آیا امت دا والی روز محشر دے دن نو روز محشر دے دن نو امت بخشاوے گا میرے پیر جیا راہبر میرے پیر جیا راہبر نہیں کوئی آیا نہ آوے گا او میں کیا ویر تو کھن کھاویں تو او ویر تو کھن کھاویں تو پیر ہور نہ بناویں تو او میں رکھ آس امیداں رکھ آس امیداں او رب میل کراوے گا او جڑا پیر صحابیاں دا او جڑا پیر صحابیاں دا او پیر وہابیاں دا پیر جس دا محمد جے صلی اللہ علیہ وسلم پیر جس دا محمد جے کدی کاٹا نہیں کھاوے گا میرے پیر دی شان نرالی او بن آیا امت دا والی روز محشر دے دن نو امت بخشاوے گا ان ویکو نا جنت دا گیٹ کھلنا ہے میرے نبی دے آم دے نال کھلنا ہے اللہ نے میرے نبی نو اینیاں شانہ دیتیاں اینا مقام دیتا ہے کافر بھی تعریفاں کرنے والے میرے پیغمبر دیاں دشمن بھی تعریفاں کرنے والے میرے پیغمبر دیاں اپنے بھی کر دینے بیگانے بھی کر دینے ایک جگہ تے نبی پاک علیہ السلام تشریف فرمانے ان کر کے آسمان تو فرشتے آئے کہنے لگے او ہوئیے جدے کول اسی آنا چاہندے سا کہنے لگے ہاں بالکل او ہوئیے پھر کی کیتا جامدہ ہے ترادو منگایا جامدہ ہے ترادو دے ایک پلڑے دے اندر میرے نبی نو بٹھایا گیا دوجے بننے ایک بندہ بٹھایا گیا ترادو نو اٹھایا جامدہ ہے تے میرے نبی وزنی نکل دینے پھر دشان دا وزن کیتا جامدہ ہے میرے پاک نبی وزنی نکل دینے 100 دا وزن کیتا جامدہ ہے پھر بھی میرے نبی وزنی نکل دینے آسمان دی طرفوں آواز آ جاندی ہے اگر اس ترازو دے کو پلڑے دے اندر زمین و آسمان نو رکھ دیتا جائے ساری کائنات نو رکھ دیتا جائے آمینہ دا لال پوری کائنات نالو وزنی اللہ نے مقام دیتا ہے شام دیتا ہے اللہ دیتا ہے دنیا دے اندر بھی اللہ ہے اور قیامت والے دن بھی اللہ نے میرے نبی دیا عظمتاں دے ڈنکے کھڑا دیتے
دیتے نے اس واسطے میرے پیغمبر دے مرید بن جاؤ میرے نبی دے نال محبت کرنے والے بن جاؤ ادھر فرمان محمد ہو ادھر گردم جھکائی ہو پھر میں نو کہنا پیندا ہم دے معاشر دے دن جدوں دھوپ نے ستانا کوئی پیر تیرا نظری نہیں آنا او معاشر دے دن جدوں او دھوپ نے ستانا کوئی پیر تیرا نظری نہیں آنا اتے حمد دا چنڈا میرے نبی کول سفارشی میرے نبی ہوں گے اس نبی دیاں اینیاں شانہ ہر بننے میرے نبی دی عظمت دے ڈنکے بج دے نظر آ رہے نے کتے مکے دے اندر ویکھو میرے نبی دی عظمت دے ڈنکے کتے مدینے دے اندر ویکھو کتے یسرب دے اندر یعنی ہر جگہ تے میرے نبی دیاں اللہ نے شانہ آلہ ہی آلہ دیتیاں نے بلکہ ویکھو جڑے دنیا اندر محبت کرن والے پیار کرن والے چاہت رکھن والے آج او بھی منظر سامنے ویکھن گے جدو انہاں نو میرے پیغمبر اپنے قریب کرن گے اپنے نزدیک کرن گے کئیاں نو سونے دے برتن کئیاں نو چاندی دے برتن کئیاں دے اعمال اینے پیارے کئیاں دیاں نیکیاں اینیاں پیاریاں نبی پاک علیہ السلام فرمان گے پیالے سیڈ تے کر دیو میں انہاں لوکاں نو اپنے بکاں نال پانی پلاواں گا نیکیاں کمان یعنی دنیا اندر بھی اللہ مقام ہے قیامت والے دن بھی قبر دے اندر بھی اللہ نے امت دے لوکاں نو کی پیغام دیتا ہے اور دنیا دے لوگ اس نبی دے لڑ لگ جاؤ اس نبی دی اطاعت کرنے والے اس نبی دے نقشے قدم تے چلو گے اللہ دنیا بھی چنگی بنان گے آخرت بھی چنگی بنا دین گے کیسا اس نبی دا مقام ہے کیسا اس نبی دا شان ہے لیکن اسی اس نبی نو چھوڑ کے اور بننے جان والے بن گئے اسی اس نبی دی اتباع نو چھوڑ دیتا اطاعت نو چھوڑ دیتا اپنی مرضی کرن والے اور جیڑا دنیا اندر اپنی مرضی کردا ہے یہ اپنیاں مرضیاں نے دین اندر ہے اس نبی نے کی فرمایا ہے کہ لوگوں میں سوموار دا روزہ رکھنا لیکن اسی سوموار والا دن چھڑ کے 12 دا دن اپنا کے اسی جو کم کرنے ہاں شریعت تو ہٹ کے کم ساڈے بن گئے نے اور اینا عملاں دی وجہ تو لوگ نیکی سمجھ دینے لوگ چنگا عمل سمجھ دینے لوگ انہوں بہتر سمجھ دینے جیڑا بھی عمل میرے نبی تو سنت تو ہٹما عمل ہے وہ عمل اللہ دی بارگاہ اندر قبول نہیں ہو سکتا اس عمل دا کوٹی مول نہیں ہو سکتا بلکہ قرآن اندر عاملۃ ناصبہ تسلا نارن حامیہ بڑے بڑے نیکیاں دے عمال کیتے ہونگے سالے عمال کیتے ہونگے لیکن انہاں چیزاں دے باوجود وہ کامیابیاں نہیں پانگے کامیابیاں او ہوئی انسان پائے گا کہ جیڑا انسان میرے نبی دے پیچھے پیچھے چلے گا دین دے اندر نویاں چیزاں ایجاد نہیں کرے گا دین دے اندر جیڑیاں چیزاں نے انہاں دے اندر اضافہ نہیں کرے گا کامیابیاں ہو پائے گا کہ جیڑا پیچھے پیچھے چلدا ہوئے گا قیامت دیاں کامیابیاں حوض کوثر دیاں کامیابیاں میدان معاشر دیاں کامیابیاں جدو پانی لب دے ہونگے تلاش کر دے ہونگے اے نس دے پج دے جارے ہونگے ہم دینے نس نس جاون کئی طرف تلاب دے او نس نس جاون کئی طرف تلاب دے کھڑے ہو جاون ادبوں پیش جناب دے او بر بر پلاوے ساکی جام شراب دے پیم دیاں رونق چہرے تے آئیا چٹھی آسمانوں سرور احمد نو آئیا ادو حالتاں کیویں ہونیاں نے آندے نے آیا ایک ٹولا چہرے آیا ایک ٹولا چہرے اے چند نورانی نے مومنا والی پائی پوری نشانی نے پیچھے ہٹایا دور ملک گرامی نے قدرت تی مولا وچ کمد بنائیا چٹھی آسمانوں سرور احمد نو آئیا ان ویکھو نہ پانی پین گے لیکن پانی نہیں ملے گا کیڑے لوگ نے نافرمانیاں کرن والے منن والے آتی فرما برداری نہ کرن والے دیکھو نہ
ہن جناب حوض دے قریب آن گے انہاں دے درمیان ایک دیوار بنا دیتی جائے گی میرے نبی فرمان گے انہاں نو آن دیو لیکن انہاں دے درمیان ایک دیوار کھڑی کر دیتی جائے گی جناب میرے پاک پیغمبر علیہ ٹھیک شاید آگے تے میں تے وہی کیسی جدوان کے بعد چلو اے شیر سناوا تے گل مکی اے نہیں امت تیری احمد پیاریا اے نہیں امت تیری احمد پیاریا باغ رسولاں تیرا انہاں نے اجاڑیا نمیاں نمیاں رسماں کڈ دین نو بگاڑیا دین وچ شے انہاں بدت چلائیا چٹھی آسمانوں سرور جدو میرے نبی نو پتہ لگے گا تے نبی پاک علیہ السلام بھی کہہ دیں گے سوکن سوکن اج انہاں نو میرے دربار تو دور کر دیو او سوکن سوکن جدو او پہنی فٹکار جے اللہ نے کھلار دینی کاندھ وچ کار جے بند ہو جانے سارے بوہے تے باریاں بیڑا محمد والا لیندا پہ اتاریاں او جس نے ہے جنت جانا کر لو تیاریاں کامیابی وہ لوگ پان گے جڑے نبی پاک علیہ السلام دی سنت دے مطابق اتباع کرنے والے اللہ جو سنیا سنایا ہے محبوب علیہ السلام دی عظمت دے بارے اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ